السلام علیکم جی۔ وعلیکم السلام جی سر۔ بھائی جی، کی حال اے؟ الحمدللہ۔ تے کوئی ہے، کوئی سٹاف دا بندہ؟ جی ہاں جی سر، بیٹھے نیں، اندر ای نیں۔ اچھا۔ جی جی۔ فیر اوہناں نال ملنا اے ذرا۔ اوکے سر، آ جائیں۔ الائیڈ سکول، راہ والی شرقی کیمپس۔ واہ جی واہ، سکول تے بھائی چنگے رج کے پیسے لائے نیں نا۔ بڑی اچھی ماشاءاللہ بلڈنگ بنی اے، بڑی اچھی عمارت اے۔ بچیاں واسطے بڑے بہترین جھولے نیں، بہت اچھی نشو و نما ایتھے ہوندی ہوئے گی بچیاں دی۔ جیہڑے بچے ایتھے پڑھدے ہون گے، ماشاءاللہ اوہناں دا مستقبل جیہڑا نا، اوہ تے بہت اچھا ہوندا ہوئے گا۔ ایتھوں میرا خیال اے کہ جیویں دا ماحول سکول دا نظر آ رہیا اے، بڑے پیسے لگے نیں ایتھے۔ بچے تے پڑھ لکھ کے تے میرا خیال اے وڈے ای افسر بن کے نکلدے ہون گے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی بابا جی، کی حال جناب؟ تسی مالک او سکول دے؟ جی، الحمدللہ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ تھوڑا نا اگے ہو ذرا، صفائی وی کرنی اے، میرا کم ای ایہہ وے۔ اچھا، صفائی وی تسی کردے او ہیپی سکول دی؟ ایہدا ای مالک جے، مانجھے دا مالک جے۔ ہاں، میں سمجھیا شاید سکول دا مالک اے۔ نئیں نئیں، اوہ تے وڈے افسر ہیگے نیں۔ میں ایہہ اپنی ساری پراپرٹی جیہڑی تھلے نا چگن والی، ایہہ ساری میری اے، میں چک کے باہر سٹنی اے۔ نئیں، ماشاءاللہ، ویسے شکلوں تے تسی افسر لگدے او بڑے۔ جیہنے آرٹس کیتی اے نا، مدنی آرٹس لکھیا اے۔ جی جی۔ تے ایہہ میں تھوڑا پراں وی ہو جاؤ نا، تھوڑا پراں وی ہو جاؤ۔ میں جدوں باہروں انٹر ہویا نا، ہاں ہاں، تے مینوں سچی مچی دی ٹرین لگی اے۔ ایہہ چل وی پیندی جے، اتے وی آ جاندی جے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ٹھیک۔ ایہہ جیہڑا ہیلی کاپٹر اے؟ ایہہ ہیلی کاپٹر بچے دوروں جیہڑے آندے نا، اچھا، اوہناں نوں لے کے وی آندا اے، چھڈ کے وی آندا اے۔ جنہاں دے گھر ایئرپورٹ نئیں نا ہیگا، اتے کھلوتا رہندا اے، بچے رسی پا کے تھلے آ جاندے نیں۔ ایہہ کی چیز اے؟ میں ایہہ پہلی واری ویکھی اے۔ اوہ اگے تے اوہ کچھو کمے دا تے پتہ اے، جی جی۔ کچھوا جیہنوں کہندے نیں۔ ایہہ میں پہلی واری ویکھیا۔ ایہہ جیہڑا فیس لیٹ دیندا اے نا، ایہہ فیر اوہنوں وڈھدی وی اے۔ ہاں جی، تے ایہہ تھوڑا اراں ہو جاؤ نا بابا جی، تے سائیڈ تے ہو جاؤ۔ ایہہ کی اے ایتھے؟ ایہہ مینوں کم کرن دے، ایہہ آنڈے پئے نیں، بھن نہ دیا جے، ہیں۔ اچھا، تے جے میں پچھاں ہو جانا تھوڑا کو۔ ہاں ہاں۔ تے ایتھے ہن کوئی مل پئے گا کوئی؟ مثلاً اوہ کی آہندے نیں، وڈا جیہڑا ہوندا اے سکول دا؟ پرنسپل صاحب، چیئرمین صاحب۔ ہاں جی۔ اوہ ایڈمنسٹریٹر کی آہندے نیں؟ جی جی، ایڈمنسٹریشن اے، صحیح کہہ رہے سی۔ پڑھے لکھے لگدے او مینوں۔ نئیں، ویسے سن کے نا، ہن میں جے تینوں آکھاں توں مینوں جان ریمبو پیا لگنا ایں۔ ہاں۔ تے توں جان ریمبو ہے تے نئیں نا؟ کیوں نئیں، میں ٹنڈا واں؟ لگ رہیا ماشاءاللہ بابا جی۔ ہاں، سبحان اللہ۔ تے بچہ کتھے جے؟ بچہ وی لے آواں گے، اوہ باہروں پتہ لگا کہ چھٹی ہو گئی سکولوں۔ ہاں۔ تے میں ہن آئے تے ہے ای آں۔ نئیں، تے اوہ کی آہندے نیں لئی دی اے، اوہ انفارمیشن کی اوہنوں؟ Admission, admission. نئیں نئیں، انفارمیشن، معلومات۔ انفارمیشن، معلومات۔ اوہ لین آئے او۔ اوہ میں نا چلو آیا تے ہے ای آں۔ جی جی۔ تے اوہ لے لواں فیر۔ اوہ سامنے جے، سامنے آفس ہیگا جے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ پھل تروڑ وی لئی دا اے؟ ایہہ نئیں، میں لتاں توڑ دینا پھل توڑے تے۔ اچھا۔ بابا جی، نرسری اے، ایہہ خوبصورتی ہوندی اے، ایہنوں نئیں ہتھ لان دئی دا۔ پر آواز صفائی وی کرن دے مینوں۔ تے اونج ماحول ٹھیک اے ماشاءاللہ، جیہڑے بچے ایتھوں پڑھ کے نکلدے ہون گے۔ ہاں۔ ایہہ اوہ کوئی ٹریفک ٹروفک والیاں دا وی دس دیو بچیاں نوں۔ ایہہ بچے جیہڑے پڑھن آندے نا، اوہناں نوں ایہہ ساری انفارمیشن دئی نیں، کئی وچارے ڈرائیور وی بننا نا، ویکھو نا۔ ایہہ سارا معلومات دئی دی اے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کی حال اے جی؟ کی حال اے جی؟ ٹھیک ٹھاک او؟ اللہ دی رحمت، شکر اے۔ تسی سناؤ؟ ماشاءاللہ جی۔ سب خیر اے؟ ہاں جی، ہاں جی، شکر الحمدللہ۔ ہور سب خیر، ٹھیک او؟ خیر سی، کدھر آئے او؟ جی، بچہ داخل کرانا سکولے۔ جی، ایتھے بچے ای داخل ہوندے جی، ہور بابے تے نئیں داخل ہوندے۔ ہاں جی، اس واسطے آیا۔ تے بچہ کڈا کو جے؟ بچہ 4 کو سال دا۔ اوہ ہن تے سکول ٹائم جیہڑا جی اوہ ختم ہو گیا جے۔ ایہہ تے بیٹھے جی کم شم، اسی بلڈنگ علیحدہ کیتی، بچیاں بچے علیحدہ علیحدہ کیتے نیں۔ اچھا۔ اسی اوہدے لئی ذرا بیٹھے آں، کم شم کران ڈئے سی۔ نہیں تے اسیں کتھے داخل کرانا اے؟ تسیں ایتھے ای کرانا اے۔ اچھا، ایتھے کراندے او نا، علیحدہ علیحدہ کرن لگے آں۔ نہیں نہیں، علیحدہ علیحدہ کرن توں مراد ایہہ وے کہ بچیاں نیں، بچے نیں، بچیاں دی بلڈنگ نال ہور اسیں بنا دتی جی۔ بچیاں دا ایہہ سکول جیہڑا نا بچیاں دا کر دتا۔ ویسے جڈی خوبصورت بلڈنگ میں ویکھی اے نا، جی جی۔ انج ای اگر تسیں بچیاں نوں وی پڑھاؤ نا، ہاں جی۔ تے بچے پڑھ لکھ کے ایتھوں تے تہاڈے سکول دا ناں روشن کر سکدے نیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بابا جی، تسیں صبح آ جانا، ٹھیک اے نا؟ کم شم ذرا ویکھن ڈئے سی اوہ۔ اچھا اچھا۔ اس لئی، ہاں۔ ایدھر اندر وی بندے بیٹھے نیں۔ بابا جی، کدھر؟ ایہہ بھائی ہوری وی بیٹھے نیں، میں کیہا ایہناں نوں پچھ لئیے۔ کی، ایہناں نوں کی پچھنا جی؟ ایہہ کی اے؟ لائبریری اے۔ ایہہ کی پیا اے؟ کتاباں۔ ساریاں کتاباں پڑھن والیاں نا، لائبریری۔ ایہہ پڑھن والیاں کتاباں نیں۔ نہیں، کتاباں بچے گھروں نہیں لے کے آؤندے یا گھر؟ او بابا جی، گھروں لے کے آؤندے نیں۔ یار، تہانوں میں کہیا صبح آیا جے، صبح معلومات لے بابا جی۔ ہاں۔ ایہہ لائبریری اے، ٹھیک اے نا جی؟ اچھا۔ ایہہ ہوندی اے، بچے جدوں تھوڑا جیہا ٹائم ملدا اے، اوہ پڑھدے نیں، بچیاں the knowledge جیہڑا نا جی، اوہ ودھدا اے ایہدے نال۔ اچھا۔ ایہہ چیزاں ہور نیں بابا جی، اوہ پرانا دور ختم ہو گیا۔ اوہ کچی پکی والا کہ بچہ کیہڑا اے، ہن اوہ کم نہیں رہیا، سمجھدے نا؟ ایہہ ہن ماڈرن دور اے۔ مثلاً کہ اینے پیسے لوکی بھردے نیں تاں بچیاں نوں کچھ نہ کچھ ایتھوں ملدا اے تے فیر نا کجھ حاصل کردے نیں فیر۔ ایہہ ساڈے انچارج نیں جی۔ اچھا۔ اپنا کاہدے؟ وحید صاحب جی، لائبریری انچارج نیں۔ یعنی کہ کتاباں دا دھیان رکھاں۔ بھا جی، دھیان نہیں رکھنا ایہناں نوں، جیہڑا کوئی چور پین ڈئے نیں۔ سر جی، ایہہ لائبریری غیر نصابی کتاباں ہوندیاں نیں، بچیاں دے نصاب دیاں کتاباں ہوئیاں کلاس دیاں۔ ایہہ نیں بچیاں دی معلومات چ اضافہ کرن واسطے۔ ایہہ بچے نہیں پڑھدے؟ ایہہ پڑھدے نیں، غیر نصابی کتاباں نیں، بچیاں دے علم چ اضافہ ہوندا اے۔ یار، اوہ ٹھیک اے، تسیں جو پئے آہندے او۔ جی جی۔ ہن ایہہ 4 سال دا بچہ، ہاں جی۔ ایڈی موٹی وڈی۔ 4 سال دا نہیں بابا جی، اوہ دوجے بچے پڑھدے نیں۔ تسیں نا جی صبح آنا، ایہہ لطیف صاحب نیں، ایہہ سیٹنگ کرن گے جا کے نا جی، اوتھے لائبریری دے وچ سیٹنگ کر دین گے۔ اچھا۔ تے فیر آ کے ایہناں نے تے ایہہ جے کسے وڈے وڈیرے پڑھنی ہووے تے گھر پڑھن واسطے وی دیندے او؟ ہاں جی، بالکل۔ وڈے وڈیرے کیہڑے نیں؟ مثلاً فوٹو، ہاں۔ بابا جی، ایہہ ایتھے لائبریری چ بیٹھ کے لوکی پڑھ سکدے نیں، مثلاً بچے پڑھ سکدے نیں، دوجے پڑھ سکدے۔ ایہہ سمجھا یار ایہناں نوں۔ اچھا۔ بابا جی نوں سمجھا۔ چلو۔ تے ایہہ بس فیس فوس دا بیٹا پچھنا سی، فیس کنی کو اے؟ تسیں اس طرح کرو، صبح بچے نوں لے کے آؤ۔ ہوم ٹیوشن پڑھا رہے او پہلے بچے نوں؟ اوہ پتر کی ہوندی اے؟ گھر پڑھاندے او پئے بچے نوں؟ ٹیوشن پڑھ رہے نیں بچے کہ نہیں؟ نہیں، اوہناں نوں قاعدہ کتاب تسیں دیو گے تے فیر ای نا۔ چلو، صبح تسیں بچے نوں لے کے آؤ تے فیر ایڈمیشن اوہناں دا کر لینے۔ کنا کو اندازہ کوئی تھوڑا دس دینا، فیر بندہ پتہ ہوندا اے کوئی۔ تہاڈا اپنا سکول اے، اس ایریے سکول بنان دا مقصد ای ایہہ سی کہ اپنیاں نوں ریلیف اے۔ تسیں پھاٹک پار کر کے جاندے او، مین روڈ پار کر کے پرلے پاسے جاندے او، ایہہ اک بہتر ادارہ تہانوں محلے چ دے رہے آں، صرف تہاڈے واسطے ای۔ تسیں صبح آؤ، انشاءاللہ کر لینے آں۔ ہن ایہہ کم شم ہون ڈیا۔ ذرا کم شم ہون ڈیا جی۔ ویسے نا میں راہ علی شرقی دے وچ جی جی۔ اس توں پہلاں بلڈنگ نہیں انج دی صاف ستھری ویکھی۔ نہیں نہیں، انشاءاللہ ساڈی کوشش اے کہ اچھے توں اچھا ماحول دئیے، ٹھیک اے نا جی؟ ہاں۔ تے ہور سناؤ، سب خیراں نیں، ٹھیک او؟ تے کوئی تھوڑا کو مینوں وزٹ کراندے او سکول دا وی؟ ہاں جی، ہاں جی، وزٹ کرا دینے آں تہانوں۔ آؤ جی اپنا۔ ہاں جی۔ بھائی صاحب، آؤ ذرا ایدھر۔ ہاں جی، آؤ جی۔ وزٹ کر کے میں پنگھوڑیاں نہاؤنا۔ آؤ جی، تہانوں وزٹ کرانے آں سارا جی سکول دا۔ ایہہ کی نال نال ذرا مینوں دسی آوو نا۔ کیہڑا؟ کچھ وی نہیں، بچیاں دا ذرا، بچیاں نوں سوہنا لگدا اے، اس لئی ذرا ساریاں بنائیاں نیں۔ اچھا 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 اچھا۔ ایہہ دیکھ رہے او جی سارا کچھ؟ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، بلڈنگ تے واقعی بہت خوبصورت اے۔ جی جی۔ اور زیادہ جیہڑی مینوں خوشی ہوئی اے نا ویکھ کے، جی جی۔ اوہ لکھیا ہوندا زیادہ نا اردو وچ۔ جی جی۔ تے تسیں ماشاءاللہ جیہڑے قرآن پاک دے حرف لکھے نیں نا، ایہہ بڑی برکت والی چیز اے۔ ایہہ 99 ناں جی۔ جی جی۔ لکھے نیں، ایہہ عربی دے وچ لکھے ہوندے نیں۔ ہاں جی۔ تے ایہہ کولر وی چالو اے؟ جی جی، ایہہ کولر وی چالو اے جی۔ کوئی فلٹر لگا پچھے پانی؟ ہاں جی، ہاں جی، ایہدے وچ ای فلٹر ہوندا جی، پانی ٹھنڈا بچے پیندے جی۔ اچھا اچھا۔ اس واسطے نا جی ایہہ لایا۔ ہلے تے بلڈنگ تسیں ویکھی نہیں بابا جی، بلڈنگ تہانوں دکھانے آں ساری۔ ہاں جی۔ اچھا، تے ایہہ ایتھوں شروع ہوندی اے جتھے بسم اللہ لکھیا اے؟ ہاں جی، ہاں جی، اوہ سامنے آندے آ سارے ایتھوں، ایہہ جیہڑے ناں لگے یعنی کہ سکول تہاڈا ہن ایتھوں شروع ہون لگا اے؟ نہیں جی، سکول تے باہر دے گیٹ تے بابا جی، ایہہ ناں جیہڑے لکھے نا، ایہہ ایتھوں شروع ہون لگے۔ اچھا۔ ایہہ ایہناں دا، ایہہ بلڈنگ ہے بابا جی، ایہہ دوناں پاسے کلاس روم نیں۔ اچھا، اچھا۔ سارے، ٹھیک ہے جی۔ تے اتے چھت نہیں جے پایا؟ اتے چھت نہیں بابا جی، اتے روشنی واسطے نا جی، ہوا واسطے چھڈی جگہ۔ جدوں بارش بورش آؤندی اے؟ تے اوہدے اتے لگا ہے نا، فائبر لگا ہے بابا۔ اچھا، میں کیہا متے بارش۔ نہیں، نہیں، اوہ فائبر لگا ہے بابا جی، اوہدے وچ سانوں دقت نہیں۔ ایہہ ویسے جیہڑے تسی 99 نام پئے دسدے ہو نا، جی، جی۔ ایہہ میں یقین کریا جے کہ پہلی واری نا کسے بلڈنگ دے وچ، جی، جی۔ اینے ناں جیہڑے نا، ہاں جی۔ میں پڑھے جے۔ سمجھے ہو؟ ہاں، بڑی مہربانی۔ تسی بابا جی آئے نہیں اس جگہ دے اتے۔ ایہہ کی ہے؟ ہاں جی۔ ایہہ نعت کی لکھیا کوئی؟ قومی ترانہ ہے۔ اوہ کی ہوندا ہے؟ قومی ترانہ۔ بابا جی، سکول چ نا قومی ترانہ سکھاندے نیں بچیاں نوں، اوہ فیر پڑھ کے وی نا جی، ایہدے توں پڑھ کے وی بول لیندے نیں۔ ماشاءاللہ بھا جی۔ جی، جی۔ بلڈنگ تے ایہہ وی بڑی وڈی اے۔ ہاں، شکر الحمدللہ۔ تے اوتھے اندر پئے ذکر کردے ہو کوئی اک کیمپس نال ہور علیحدہ، اوہ کی چکر اے؟ اوہ بچیاں بچے علیحدہ علیحدہ۔ بچیاں بچے۔ ہاں جی۔ حالانکہ بلڈنگ تے ایہہ وی بڑی وڈی اے۔ الحمدللہ، بلڈنگ اوہ وی بڑی وڈی اے، اوہ وی ساڈے کول اچھی بلڈنگ اے۔ اچھا۔ لیکن بچیاں بچے اسی علیحدہ علیحدہ کر دیندے۔ ہجے تک تسی ڈیسائیڈ نہیں کیتا کہ بچے ایتھے یا بچیاں ایتھے، ایہہ نہیں ہجے کیتا؟ بچیاں اسی ایتھے رکھن لگے جی، بچے جیہڑے دوسری بلڈنگ چ شفٹ کر دیں۔ ویسے جی مینوں نا سکول بڑا پیارا لگا۔ بڑی مہربانی۔ ہور تے گلاں سو گلاں ہے۔ تسی صبح آنا جی، معلومات لے کے نا ساری تے فیر جانا۔ چلو، ہاں۔ ویسے نا بچی جے، بچہ جے؟ بچہ جے۔ ایہہ چیز ویکھو نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ بڑی برکت والی چیز ہے، بڑی برکت والی۔ بے شک، بے شک۔ ہاں جی۔ لو بابا جی، صبح تسی آ جانا، ٹھیک ہے نا؟ تے صبح آیا جی، انشاءاللہ سارا کوئی کم بچے نوں نال لے آؤ یا پہلاں ایپی؟ تسی نال لے آؤ نا بچے دا، اوہ ذرا ٹیچر وی دیکھ لین گے۔ اچھا، اچھا۔ بچے the interview کر کے دیکھن گے، ٹھیک ہے نا جی؟ بچہ کس قابل ہے، بچہ ہالی چھوٹا ہے، نکا ہے، کنی عمر ہے؟ کی کہیا جے، اوہ بچہ تے ٹھیک ٹھاک، کی آہندے اوہ کرن گے اوہدا؟ انٹرویو کرن گے، انٹرویو۔ اوہ کی ہوندا ہے؟ تسی صبح لے آنا بابا جی، سوال جواب۔ بول کے ہوندا، بول کے۔ بول۔ ہاں جی، اوہ تاں کوئی سوال جواب پچھن گے۔ اچھا، اچھا، اچھا۔ چلو۔ چلو جی، اوہ مکاؤ کم یار، فیر جانا، ٹائم تھوڑا۔ بابا جی۔ ہاں جی۔ بابا جی، بچہ داخل کرانا اے، بچہ لبھن آئے ہو ایتھے۔ او بھائی جی، کدھر؟ او یار، کھلو وی جا اوئے۔ ترانہ پڑھنا میں؟ او بابا جی، او بھائی، ڈگ پو گے، چھال آئے گی بابا۔ یار، ایہہ تے ویکھن لگا کتے کچے تے نہیں لگے، کل نوں بال نہ ایتھے گھل کے دے کے تے اوہناں کول لت بانہہ بھنا لواں، چیک نہ کراں۔ او بابا، بچہ تے 10 کلو، توں 1.5 من دا توڑنا ای۔ دو کٹھے وی تے بچے آ سکدے نیں نا۔ کٹھے دو داخل کرانے نیں؟ نہیں، تن چار ہور سکول دے وی آ سکدے نیں نا۔ بابا، بھنگوڑا ڈینگا ہووے تے میں ڈانگ کڈھ مارنی، ذہن چ رکھیں۔ او لے۔ او بھائی۔ او سر جی۔ ہاں جی۔ سر جی۔ ہاں جی۔ او توں دیکھ میں سر گیا اے۔ او بابا، تیری مہربانی یار، اک بچے دے کول وی گواہاں گا، اللہ دے بندے، کی ہو گیا تینوں؟ ایہہ کی اے؟ ایہہ پینسل اے، لکھن واسطے وے۔ آہا۔ ہیلو۔ ایہہ کی کرن ڈئے؟ سر جی، ویکھ لو، بابا کتھوں آ گیا۔ بابا جی۔ ہاں؟ کی کرن ڈئے؟ تھلے اترو۔ تھلے اترو، کی مسئلہ؟ کجھ نہیں۔ ہاں؟ کجھ نہیں۔ کدھر؟ ایتھے ہی آں۔ بابا جی۔ ہاں جی۔ او کی کرن لگے ہو؟ کجھ نہیں۔ سر جی، بابا جی دا بچہ داخل ہونا، بابا جی کتھوں آیا وے؟ ایہہ لے۔ او بابا جی، اک منٹ تھلے اترو، ایویں ڈگ کے سٹ لگ جائے گی، فائدہ کوئی نہیں۔ کی کرن ڈئے ہو؟ کوئی نہیں۔ یار، میری گل تے سن لو۔ آخری رہ گیا، آخری رہ گیا۔ لے لے بابا، لے لے یار، لے لے۔ چلو جی۔ ٹھیک ہے جی، مضبوط نیں جھولے؟ بابا۔ اوئے، صاحب کی کرن ڈئے؟ تسی سمجھدار ہو یار۔ تاں پاگل لیندا جی۔ تھلے اترو بابا جی۔ اوئے، اک منٹ۔ تھلے۔ چکر چڑھ جاندے نیں۔ ہاں؟ میں ہن تیز کیتا، چکر چڑھ جاندے نیں، تاں ہولی ہولی لگا۔ ہاں۔ ایہنوں ہن پتہ لگیا۔ ہاں جی۔ چکر چڑھ جاندے۔ نہیں، چکر چڑھ جاندے تے بیٹھے کیوں تسی؟ تے ایہہ کی اے؟ کچھ نہیں بابا جی، جھولا ہی اے، تسی ہور کی گڈی سمجھ کے چلان ڈئے ہو؟ تھلے اترو۔ بابا پھس گئے بھائی جی، سر جی آرام نال۔ جا بابا، توں بیٹھا کاہدے لئی ایں بھلا؟ اتر۔ بابا لت اتے رہ جانی آ۔ چلو جی۔ چلو شاباش یار، جلدی کر توں وی، 1.5 گھنٹہ ہو گیا ایتھے ہی اودوں دا لگا۔ او سر جی، بابا تلاشی لین ڈیا سکول دی۔ تلاشی کاہدی لینی اوہنے؟ او ویکھو فیر کتھے ٹر پئے۔ او بھائی۔ ہاں۔ او یار کم کرن دے اللہ دے بندے، ہن کی آ؟ او تے توں کر اپنا کم یار، میں تینوں ڈکیا اے۔ بابا جی، تہاڈی مہربانی بابا جی، جاؤ، آکھیا نا۔ یار۔ نہ کوئی شے توڑ۔ اوہدے نیں، اوہ سیانے کہندے نا، جدوں بندہ وڈیرا ہو جاندا نا، اوہدا بچیاں والا ذہن ہو جاندا۔ میرا خیال اے ایس وجہ توں۔ بابا جی۔ بابا جی، کی مشکل کی تہاڈے لئی بنی؟ کجھ نئیں، بس۔ ہور پنگھوڑے کوئی نئیں ایتھے؟ پنگھوڑے اودھر دوجی بلڈنگ لائی اے نا، بنائی اے، اودھر لاواں گے تے اودھر ویکھ کے آنا۔ نالے اودھر بچیاں والے نیں، وڈے نیں، ٹھیک اے نا؟ اوہ تہانوں وکھاواں گے۔ اچھا، بچہ تاں صبح لیانا، میری گل تاں سن لو۔ لو جی۔ بابا، بابا جی، تہاڈی مہربانی بابا جی۔ تھلے اترو، اترو تھلے۔ چلو شاباش، صبح آنا، چلو۔ پیسے لے لو۔ ہاں؟ پیسے لے لو۔ کاہدے؟ ہوٹا لین دے۔ مینوں ذرا ہوٹا لے لین دے۔ نئیں، ہوٹا لین دے ایتھے پیسے تے نئیں نا، بچیاں لئی بنایا اسی، کوئی ایتھے تگڑ لائی اے؟ چلو شاباش، نکلو باہر، نکلو، نکلو۔ توں تے کوئی لبھے ہو یار۔ سر جی، بابے نے بچہ کوئی نئیں داخل کرانا، مزے لینا اے بس۔ نئیں نئیں، بچے داخل کرانے۔ بابا جی، جاؤ تسی کم کرو، اللہ خیر کرے۔ بڑی مہربانی، چلو شاباش۔ آ لو جی، آ لو، فیر آ گئے جی بھائی۔ ایہہ کی ہون ڈیا جی؟ بابا جی، کی کردے پئے او؟ اوہنوں کیوں بہایا جے؟ اوئے مزے، اوئے مزے۔ ہیلو۔ ایہہ کی ہون ڈیا بھئی؟ ہاں؟ یار توں تے سمجھدار ایں۔ چل اتر تھلے یار، جا کم کر چل کے، چل اندر توں۔ سر۔ او جا یار، اندر جا، کم کر جا۔ میں کدی جھوٹے نئیں لئے تے دوواں نوں بہا کے تے جھوٹے لین دے۔ ہے کوئی شرم حیا ایہنوں؟ پتا ای کوئی نئیں ایہناں نوں لگدا پیا۔ کی گل اے، کی گل اے؟ او بابا، ایویں پچھوں دھکا لائیں لے، ایڈا توں دھکا سٹارٹ۔ اگے پہلاں۔ آؤ جی، آؤ جی، آؤ جی۔ یار، باہر۔ آؤ جی۔ او باہر آئے جے، تہانوں بلاندے جے پئے۔ آؤ جی، آؤ۔ آؤ، بہو، بابا، بہو جی، بہو۔ کی کر لینا؟ آہ بابا ناراض نئیں کرنا، بچے داخل کرانے نیں۔ او ثواب دا کم اے، بابا دے بچے آنے نیں۔ ہے کی آ؟ مان جا اور پینٹ یار، کمال کردے پئے او۔ بابا جی بس، مزہ آ گیا؟ تہاڈی مہربانی، چلو شاباش اے۔ صبح آنا، تہانوں میں کہن ڈیا نا، صبح آنا۔ اٹھو جی، اٹھو۔ اٹھو ہن بس کرو۔ صبح آنا، چلو۔ او یار، ایدھر ہو، کاہدے پیسے دے؟ سر جی، جھوٹے لین ڈئے ساڈے سکول دے۔ پاگل تے نئیں، جھلا تے نئیں توں؟ چل پراں ہو جا۔ چلو شاباش، باہر چلو۔ ایدھر آؤ جی، میں لے کے جانا جی باہر۔ بابا جی۔ ایدھر جے دروازہ ایدھر۔ او باہر آئے جے، بلاندے جے پئے۔ چلو شاباش۔ او آہندے نیں بئی کتھے گئے نیں؟ گھروں آئے نیں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایدھر۔ بابا جی۔ ایدھر گھروں۔ گھروں آئے نیں۔ سمجھ نئیں آ رہی، چلو شاباش۔ گھروں آئے جی، آؤ، آؤ۔ چلو، چلو۔ آؤ، آؤ ویکھو۔ آ جی خالہ جی، ایہہ نیں۔ دھکے تے نہ مارو یار۔ دھکے نئیں۔ صبح لے کے بچیاں نوں آنا، ٹھیک اے نا؟ یار، اندر نہ آن بابا جی۔ کنے وجے آواں؟ ہاں جی؟ کنے وجے سویرے آواں؟ سویرے تسی آ جاؤ کوئی 7:30، 8 وجے۔ بچے نوں نال تے نئیں لیاؤنا سویرے جی؟ بچے نوں وی نال لے کے آنا۔ تے کتاباں؟ کتاباں ایتھوں ملن گیاں نا تہانوں۔ اوہ جیہڑے لکھ کے دین گے، اوہ کتاباں تہانوں ملن گیاں، ٹھیک اے نا؟ اچھا، اچھا، اچھا۔ ہاں، چلو شاباش۔ مائی نئیں آہندی۔ ہن کی اے؟ اوہ پچھدا سی، اوہ جیہڑا کچھا پجامہ پاندے نیں سکولاں وچ، کی اوہنوں آہندے نیں؟ یونیفارم ہوندا بابا جی۔ اوہ گھروں ای سوانا؟ نئیں نئیں، یونیفارم تسی سوانا نئیں۔ ایہہ سلیا سلایا تہانوں شاپ توں مل جائے گا، ٹھیک اے نا؟ اچھا، اچھا۔ ہاں، مہربانی۔ مہربانی۔ چلو یار۔ آ گئے ہاجے بابے ہوری۔ ہن کی جے؟ جے فیس ساری اکٹھی نہ وی سویرے ہووے، جی، جی۔ باقی کوئی قسطاں کشتاں ہو جان گیاں نا؟ بابا جی، اوہ ایتھے پتا لگے گا تہانوں، جدوں آؤ گے نا، فیر تہانوں دساں گے، ٹھیک اے نا؟ چلو شاباش، مہربانی۔ آہ کتھوں بابا جی باہر؟ او آ گئے۔ تے چھٹی کنے وجے ہوندی اے بچیاں نوں؟ کنے وجے سکول لگدا، کنے وجے چھٹی ہوندی اے؟ چھوٹیاں کلاساں نوں پہلے چھٹی ہوندی، اچھا۔ وڈیاں نوں بعد چ ہوندی بابا جی۔ اک گروپ نوں 12 وجے، اچھا۔ دوسرے نوں 2 وجے۔ اچھا، اچھا۔ داخل تے کرا لے بال۔ چلو یار، کم کرو، چلو، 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 شاباش، چلو۔ ہن کی اے؟ اوہ بچیاں نوں جنہاں پڑھانا کرنا اے۔ ہاں جی۔ اوہ ٹیچر کی، ماسٹر اسیں تے آہندے ہوندے ہاں نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ وی کوئی پڑھے لکھے نیں یا کوئی؟ پڑھے لکھے ای ہوندے بابا جی، ہور بغیر پڑھن لکھن توں پڑھا سکدا کوئی کسے؟ کئیاں سکولاں نئیں، نئیں، اعلیٰ تعلیم، اچھے اچھے ٹیچر نیں ساڈے کول۔ ہاں۔ ٹھیک اے نا؟ میں کئیاں سکولاں چ ویکھیا نا، ایویں اوہناں 5، 5، 10، 10 جماعتاں پڑھے۔ نئیں، نئیں، نئیں بابا جی، ایہہ ساڈے کول پڑھے لکھے ہوندے نیں، اچھے ہوندے نیں۔ صبح آنا، ٹھیک اے نا؟ تہاڈی مہربانی، اوکے۔ تے ہن وی اوہ پچھنا سی کہ بچے نوں اگر کوئی سکول دے دوران کوئی بخار بخور یا کوئی کھانسی کھونسی یا بچہ جیویں بیمار ہو جاندا اے، جی، جی۔ اوہدا کوئی انتظام ایتھے؟ جی، ہوندا جی، سارا پورا بیگ ہوندا جی ڈاکٹراں والا ساڈے کول۔ اچھا۔ ٹھیک اے نا، اوہ فرسٹ ایڈ جیہڑی ہوندی اے، اوہ اوہناں نوں دئی دی بچے نوں۔ اچھا، اچھا۔ ہاں، فیر بچے دے فون کر دئی دا، بچے دی طبیعت نہیں ٹھیک، اوہ آ کے لے جاؤ بچے نوں، ٹھیک اے نا؟ اچھا۔ ایہہ سارا کجھ ہوندا انتظام۔ ہاں۔ ہن کی بابا جی؟ میں نا بچے نوں ایتھے پڑھا کے، ہاں جی۔ بچہ فیر ایتھوں پڑھ کے، ہاں جی۔ بڑا وڈا افسر لگے گا نا؟ ہاں جی، ہاں جی بابا۔ ہاں۔ وڈا افسر لگے گا تہاڈا بچہ، ٹھیک اے نا؟ ہاں، بڑی مہربانی۔ صبح آنا بابا جی، صبح۔ اچھا۔ مہربانی۔ ہاں جی، ہن کی بابا جی؟ میں پچھنا سی، ایہہ الائیڈ سکول جیہڑا اے، راہ علی شرقی کیمپس۔ ہاں جی۔ ایہہ توں اگے کوئی بچے نے پڑھ کے کسے نے، ہاں جی۔ کوئی ایہدا نام وی روشن کیتا کہ نہیں؟ جی، پڑھ کے ہالی بچہ ساڈے کول نا جی، ایہہ کیمپس شروع کیتے نوں سانوں دوسرا سال، 2 سال ہو گئے، تیسرا سال شروع ہویا جی۔ ٹھیک اے نا؟ تے بچے انشاءاللہ پڑھ کے اچھا ناں روشن کرن گے، ٹھیک اے؟ بابا جی، صبح آ کے معلومات لینی اے۔ ٹھیک۔ ہن تھوڑی جیہی لے لو، رہ گئی اے، رہ کنی کو گئی؟ بس، بس۔ باقی تے ساری تسیں سن لئی۔ نہیں، نہیں، بس، بس، بس۔ کوئی نہیں، پنڈ تھاں دے نیں نا۔ او یار، اوئے، بھا جی۔ ہاں جی۔ اک گل تاں میں بھل ای گیا ساں۔ اوہ کیہڑی بابا جی؟ اوئے، میں تے سنیا جدوں تہاڈا سالانہ رزلٹ نہیں ہوندا، ہاں جی، ہاں جی۔ اودوں تسیں جیہڑے بچے پڑھدے نیں، ہاں جی۔ اوہناں دے پیرنٹس چوں، والدین چوں، ہاں جی۔ کوئی عمرے the ticket وی کڈھدے او؟ ہاں جی، کڈھی دے نیں جی، ٹکٹ دو کڈھی دے نیں جی۔ دو؟ ہاں جی۔ اک تے جیہڑے سال بعد رزلٹ دے اتے ہوندا۔ نہیں، اک تے ہو گیا نا جیہڑے بچے نیں، ہاں جی۔ اوہناں دے والدین دا۔ ہاں جی۔ تے دوسرا؟ دوسرا جیہڑا جی، اوہ ٹیچراں دے وچوں نا جی، اسیں کڈھنے آں اک دا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے بابا جی، تسیں ایتھے رہوو، میں صبح آ جاں گا، ہاں؟ نہیں، ویسے نہیں، نہیں، تسیں ایتھے رہوو، میں صبح آ جاں گا۔ نہیں، نہیں یار۔ تہانوں میں کہیا کہ چلے جاؤ، سویرے آنا یار، چلو جاؤ۔ چلو ٹھیک اے۔ یار، کی مصیبت اے۔ ہن کی اے؟ تسیں کنی کو دیر ایتھے؟ میں ہالی بابا جی 10 کو منٹ اے کم ساڈا۔ کی ہویا؟ 10 کو منٹ میں ہنے پھر لواں یار۔ او یار، 1 منٹ بابا، تینوں کہیا نا سویرے آنا یار، تیری مہربانی۔ چل شاباش، چل۔ فیر بابا ایتھے توں۔ ہاں؟ ایہہ نا گل اک یاد آئی اے۔ کی؟ ساڈے پنج بچے نیں۔ تے میری اک شرط اے۔ اوہ کیہڑی؟ تاں میں پنج بچے ایتھے داخل کراواں گا۔ جنی دیر بچے سکولے رہن گے نا، اونی دیر میں وی سکولے رہیا کراں گا۔ ٹھیک اے، جدوں بچے آن گے نا بابا جی، تہانوں کہیا کہ جھولے اودھر وڈے لا دین لگے آں اسیں، اوہ دوسرے اپنا کیمپس دے وچ۔ تے جدوں اودھر لگ جان گے، فیر تسیں آرام نال جھولے لینا کرنا، ہیں؟ سویرے آنا بابا جی، بابا جی، سویرے آنا، ہیں؟ سمجھ گئے نا؟ تہاڈی مہربانی۔ چلو شاباش۔ کوئی نہیں ہے گھر۔ او کوئی نہیں، سکول بند اے۔